پنجابی صوفی رنگ تے چینل تے آؤن والے سب دوستاں نوں السلام علیکم۔ اج اسیں تہانوں بابا دائم صاحب دا کلام تھوڑا جیہا سوہنی مہیوال دا حصہ سنا رہے ہاں۔ مہیوال جیہڑا بابے تلے کول چلا جاندا ہے، آہندا ہے بھئی میرے کول کوئی چیز نہیں رہی، میں بھکھا ننگا ہو گیا تے میرے کول تیرے قرض دین واسطے کوئی چیز تے نہیں، تے چلو تسی مینوں اپنا نوکر رکھ لو۔ تے بابے ہوری اوہنوں کی آہندے نیں، اگوں کی جواب دیندے نیں؟ اوہ آہندے نیں، گل رہن دی رہن کی بہہ ہونا۔ آہندے نیں، او گل رہن دی رہن کی بہہ ہونا، بھئی جے نہ رہے گا تے کیویں رہے گا اوئے؟ وانی ٹوکری کم اے دلیریاں دا۔ آہندے نیں، او بابا وانی ٹوکری کم اے دلیریاں دا، سٹ بہندا تے کیویں رہندا اوئے؟ طعنے مہنے الامڑے اتے جھڑکاں، جے نہ سہندا تے کیویں رہندا اوئے؟ او نہ ظفر ہوونا جالنا ظفر صبروں، جے کر کھیں گا تے کیویں رہیں گا اوئے؟ کر کے چپ تے جھلنے دھپ پالے، او جے کجھ کہیں گا تے کیویں رہیں گا اوئے؟ او مان خودی غرور دے بام اتوں جے نہ لہیں گا تے کیویں رہیں گا اوئے؟ او وچ چاکری آکڑاں شان کاہدے، وچ نوکری آکڑاں شان کاہدے، جے نہ ڈھیں گا تے کیویں رہیں گا اوئے؟ دائم رہیں گا جے کر نہ رہیں گا او، جے کر رہیں گا تے کیویں رہیں گا اوئے؟ آ جس ویلے اینیاں گلاں ہوئیاں، لو منظوری ہو گئی، بابے ہوراں اوہنوں اپنا غلام رکھ لیا تے ڈیوٹی کی لا دتی، آکھیا جھاڑو تے ٹوکری آ تے جتھے اسی بہنے شہنے آں اس جگہ دی وی ساری صفائی کر، اپنے دروازے دے اگوں بازار دی وی صفائی کر۔ تے بابے ہوری لکھدے نیں، گل کجھ ہور ہے، چلو اوہناں جیہڑی ذرا ذرا لکھی اسی اوہ تہانوں سنا رہے ہاں۔ بابے ہوری پئے لکھدے نیں، او جھاڑو ٹوکری پکڑ کے بھئی بسم اللہ، جھاڑو ٹوکری پکڑ کے بھئی بسم اللہ، کوڑے ہونجدا پھرے او بازار وچوں، تے سوہنے یار دے وصل وصول والا اے رستہ نظر آیا اے سیکار وچوں۔ او کوڑے کھٹیاں نوں ادبوں چم لیندا، کوڑے کھٹیاں نوں ادبوں او چم لیندا، تے نہیں سنگدا دھوڑ غبار وچوں۔ او پھلاں وانگراں سمجھدا بھئی او ٹوکری نوں۔ عاشق بھور سی جان تتار وچوں۔ تے گلاں اس ویلے کجھ ہور آئیاں، جدوں نکلیا بلخ بہار وچوں۔ اوئے اج مٹی دے نال بھئی ہویا مٹی، تے گزر گیا غرور ہنکار وچوں۔ تے شاعر لکھدا ہے، حضرت عشق وی عاشقاں، آئے جی صادقاں نوں۔ تے چن لیندا اے بھری قطار وچوں۔ او حضرت عشق وی عاشقاں صادقاں نوں چن لیندا اے بھری قطار وچوں۔ موتوا قبل از موت مرنا۔ او موتوا قبل از موت مرنا، فیر چکھنی رس رسدار وچوں۔ او موتوا قبل از موت مرنا، فیر چکھنی رس رس دار وچوں۔ او مائی نقد سودے ایتھے سراں دے نی، میں مائی نقد سودے ایتھے سراں دے نی، او ککھ فائدہ نہیں ادھار وچوں۔ کنگھی وانگراں چیریے جے آپ تائیں، تاں فیر لنگھیے زلف دی دھار وچوں۔ او دائم تن وچ راہویے اے وانگ کنگھی، تے فیر لنگھیے زلف دی تار وچوں۔